بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ تہانوں پتہ ہے کہ پہلے میں جیہڑا نا اج کل دریا تے جا رہیا، دریا دی صورتحال ویکھی دی، فیر اگے آئی دا ہے۔ تے دریا دی وی انشاءاللہ تہانوں صورتحال دسنے آں۔ تے اج 30 تاریخ ہے تے ہفتے دا دن ہے۔ تے پہلے میں دریا تے گیا سی، دریا تے ویکھیا حالات، دریا تے ماشاءاللہ پانی دی بڑی کمی ہو گئی ہے، بہت زیادہ ماشاءاللہ کمی ہوئی ہے پانی دی، دریا تھلے آ گیا۔ اگے فیر سبز منڈی آئے آں، سبز منڈی آ کے جیہڑا نا ریٹ شیٹ پچھے نیں۔ لوک پچھدے نیں کہ یار کیہڑی منڈی؟ بھئی میں بادامی باغ لاہور منڈی جیہڑی نا بادامی سب توں وڈی منڈی، میں اوہدے وچ جیہڑا نا میں ویڈیو کردا ہوندا۔ تے ریٹ دسی دے نیں، پہلے سبز منڈی دے ریٹ دسی دے نیں۔ اس ٹائم جیہڑا نا اسی ایہدے آ گئے، کیونکہ اج بارش وسدی پئی، رات دی بارش شروع ہوئی ہے۔ اج ہفتے دا دن ہے تے 30 تاریخ ہے۔ تے انشاءاللہ کوشش کرنے کہ ایہدے وی سودیاں the rate پچھاں گے کہ اج کل سیب دا، کیونکہ پہلے تے 2-4 دن بڑی تیز ہیگی سی منڈی، بہت زیادہ تیز ہے۔ لیکن ایہہ دن دن دا فرق ہوندا، گھنٹے گھنٹے دا فرق ہوندا، منٹ منٹ دا فرق ہوندا۔ ایہہ منڈی ہے، منڈی دا کوئی پتہ نہیں ہوندا، کسے وقت وی منڈی جیہڑا نا چھالاں مار جاوے، کسے وقت وی منڈی تھلے آ جاوے، ایہہ منڈی دا کوئی پتہ نہیں ہوندا۔ باقی انشاءاللہ کوشش کری دی کہ روزانہ دی بنیاد تے جیہڑا نا تہانوں دسی دا سارا حالات منڈی دا جیہڑا نا، پورے واقعات جیہڑے نا، اوہ تہاڈے اگے بیان اس ٹائم کری دے۔ ٹھیک ہے، تے باقی کوشش کر کے پچھ لینے آں۔ السلام علیکم۔ چھوٹے بھائی، کنے کنے دی پیٹی؟ 2500 دی۔ وزن 12 کلو ہے؟ 15 نہیں ہوندا، 15 تاں نہیں ہوندا ہی نہیں۔ 15 والی تاں گل نہ کر۔ ہاں، سب زیادہ زیادہ 13 کلو بس۔ زندگی گزر گئی یار ایہناں وچ۔ ایہہ نہ ہوئے۔ باقی ٹھیک ہے۔ فیر وی جے اگر 13 کلو وی ہووے تے 2500 نوں ہے نا۔ ایہہ تقریباً فیر وی 275، 250 ایتھے جا پیندا ہے۔ ٹھیک ہے نا؟ تے ایہہ والا کالا کلو؟ 1300 دا۔ ایہہ ٹھیک ریٹ دسیا، ٹھیک ہے نا؟ ویکھو نا، اس ٹائم نال تاں فیر کھلا، جیہڑی کھلی پرتی، اوہ وی وکدی، دوسرے وی وکدے، چنگے وی۔ گاہک سر کی ہے، بارش وسدی پئی، رات دی بارش ہوئی۔ ماشاءاللہ جی، لال بادشاہ، کیا بات ہے۔ بھائی صاحب، کنے دا لال بادشاہ؟ لال بادشاہ کنے؟ لال بادشاہ 3000 دا بھائی۔ 3000 دی پیٹی، 10 کلو ہو جائے گا؟ 10 کلو، 10 کلو ہو جائے گا۔ ماشاءاللہ۔ تے انار؟ انار بھائی جان ہیگا 2000 روپے۔ ایہدا سر وزن کنا ہویا؟ ایہدا وزن سر 10 کلو۔ ماشاءاللہ جی، تحفے ویکھو۔ ہن ذرا تہانوں جیہڑے تھلے پئے نا تحفے، اوہ نہیں چھڈیا اوہنے، 8 سال توں لے کے 66 سال تک۔ ایہہ تحفے ہے، ٹھیک ہے نا؟ ایہہ کالا انگور ہے، ایہہ بڑا زبردست انگور ہوندا، ٹھیک ہے نا؟ ڈاکٹراں نے کہیا روزہ چھڈ دے، اوہنے کہیا روزہ نہیں چھڈنا۔ ایسی گل توں کہندا میری طبیعت دوبارہ سیٹ ہو گئی۔ اور قاسم صاحب، کی حال ہے؟ سر، ایہہ کنے دا انگور ہے کالا؟ 3500 روپے دا پاکستانی۔ 35؟ 3500 روپے۔ تے چٹا؟ ایہہ 3000 روپے۔ ایہہ کافی ہے۔ خرمانی؟ ایہہ 1500 روپے۔ خرمانی سستی نہیں دسی؟ خرمانی the rate ہونا، اینڈ ہیگا نا، ایہہ ریٹ وکدے پئے۔ اچھا۔ تے جیہڑا ماشاءاللہ انار آیا؟ انار ہے کندھاری وک رہیا 2800، 3000، 2800، 3000۔ وزن کتنا ہوئے گا سر؟ وزن ہوئے گا 9 کلو بس۔ 9 کلو؟ ہاں جی۔ 9 کلو وزن ہوئے گا۔ ویکھو جی، اوہنے ساریاں چیزاں دا سانوں ریٹ دسیا ہے۔ اج کچھ سودے جیہڑا ہے نا، 19 توں 20 دا فرق ہے، زیادہ نہیں ہے کہ جیہڑا تھوڑا جیہا ڈاؤن ہوئے ہوئے، کیونکہ اوہ وی بارش ہے، رات دی بارش پیندی پئی، اوہدی وجہ توں۔ جدوں بارش ہووے نا، تے فیر کوئی ڈاؤن ہو جاندے نیں، کوئی حساب کتاب وچ آ جاندے نیں سودے، ورنہ تھوڑی جیہی موسم ٹھیک ہووے تے فیر سودے جیہڑا نا تیز ہو جاندے۔ لیکن سر، امب کنے کنے دا؟ امب سر 1800۔ 1800 دا کالا چونسا جیہڑا نا، اوہ 1800 دا ہے۔ چیک وی کرو نا، ورائٹی وی ویکھو۔ جی۔ ایہہ نہیں گل کہ صرف کالا چونسا۔ سر، میں ویکھاں کیمرہ کتھے لایا ہے؟ ایتھے۔ پورے 15 کلو وزن۔ بندے دا۔ اینٹری لے گا نال۔ دسو جی۔ سر، ایہہ کیہڑا ہے؟ ایہہ دسو جی کیہڑا ہے؟ ایہہ رڈے والا، ایتھے آؤ، ایتھے آؤ۔ اگے رڈے نال فوٹو وی آوے نا۔ ایہہ بابا جی رڈے والا جی۔ نہیں، نہیں، لٹور ہے، چونسا ہے۔ رڈے والا، رڈے والا، اوہ کالا ہوندا جی، ایہہ دیسی ٹائپ ہوندا ہے، رٹول دے نال ہوندا ہے، رٹول دے نال رلدا ہے، اوہنوں رٹے والا کہندے نیں۔ اچھا، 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 رٹے والا، ٹھیک ہے، سوری۔ ایہہ رٹے والا اوہنوں کہندے نیں۔ ایہہ ورائٹی ہے جی رٹے والی، یعنی کہ اک لٹور دی، جیویں لٹور دی شکل نہیں ہوندی، اس طریقے ہوندا ہے۔ اوہنوں ایہہ کہندے۔ سر، کنے دا ہے؟ ایہہ ہیگا جی 1300 روپے۔ 1300 روپے دا۔ سر، ایہدا وزن ہوئے گا؟ ایہدا وزن ہوندا 5-6 کلو۔ 5-6 کلو، 1300۔ ٹھیک ہے جی۔ دیکھو جی، ایہہ قندھاری آ گیا ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ حاجی صاحب ہوراں کول شروع، تہانوں پتہ ہے کہ اوہناں دی میں پہلے ویڈیو بناندا ہوندا سی، جدوں انار چل رہیا سی نا، بڑا پیٹ زبردست انار، اس وقت وی اوہناں نے لالے ہوری تے اکے جگہ تے بیٹھے ہوندے، ٹھیک ہے نا۔ ہن وی رابطہ کرو۔ تے انار ذرا آ گیا زبردست۔ اچھا بھائی صاحب، کنے کنے دی پیٹی؟ ایہہ 3200 روپے دی۔ 3200، 10 کلو وزن۔ 3100 روپے 10 کلو۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ انار ٹھیک ہے۔ اچھا، اچھا، اچھا۔ دیکھو جی، ایس ٹائم بارش وی پے رہی اے، باقی ماڑا موٹا جیہڑا نا مال اوہناں کڈھ کے ضرور رکھیا ہویا۔ ٹھیک ہے نا۔ سر، کالا چونسا کنے دا اے؟ کالا چونسا 1200 دا سر۔ 1200 دا؟ 800 دا سر۔ اچھا، اوہ 800 دا۔ تے لال بادشاہ؟ لال بادشاہ 1700 دا۔ ہائے ہائے، لال بادشاہ، دل نہیں کردا اک واری ویکھ کے کہ یار کھا ہی لئیے؟ واقعی بڑی لذت ہے۔ لالا رکھدا ذرا چھوٹے چھوٹے، باقی پیارے بڑے ہوندے، رنگدار ہوندے، ایہہ گل۔ سر، لیٹ چونسا؟ ہاں۔ لالا، کنے کنے دا ہے؟ 2000 روپے دا سر۔ 8 کلو، 9 کلو؟ 10 کلو برانڈ۔ او شہزادہ لگیا۔ چونسا دیکھو ذرا، چونسا۔ ایہہ جیہڑی گتے دی پیکنگ ہے؟ ایہہ رٹے والا جے۔ اچھا، رٹے۔ رٹا اینڈ تے آندا ہے۔ رٹا اینڈ تے آندا، موسمی چونسا ہی ہے۔ ہاں، موسمی چونسا ہی جیویں ہوندا نا، اس طریقے دا ذائقہ ہوندا ہے۔ اینوں کہندے رٹے والا۔ لیکن ایندا جیہڑا رلدا ملدا اصل ٹیسٹ ہے نا، اوہ انور لٹور نال ہے۔ اوہ انور لٹور نال۔ ایہہ سفید چونسا دیکھو۔ اج سنیا ای نا، دریا وی ماشاءاللہ تھوڑا جیہا تھلے آ گیا۔ کنے دا سر؟ سر، 1100۔ 1100۔ میرے خیال نال ایندا جیہڑا ریٹ نا شروع توں جیہڑا سٹارٹنگ تے رہیا ہے نا چنگے the rate, اوہو ہی جا رہیا۔ ایندا اجے ریٹ جیہڑا نا کوئی اونا زیادہ نہیں ہویا۔ زیادہ، ہاں جی۔ ہاں جی۔ اور سر، کی حال ہے؟ اور سب خیر ہے؟ اللہ دا شکر ہے۔ اچھا سر جی، ایہہ پیٹی تاں ٹھیک ہے نا، ایہہ تاں 1100-1200 دی وکدی پئی، تے اوہ والی پیٹی؟ 1100-1200 دی، 1000 روپے دی ویچ رہے آں بھائی نے۔ 1100-1200 نہیں، 1000 روپیہ۔ ایہہ آڑو تن کت ہیگا، ایہہ ویچ رہے آں 850 روپے دا۔ نشان نہیں، وزن 7 کلو ہیگا۔ وزن تسی وی کرو، اک منٹ وزن ایندا ہتھ نال چیک کر کے ویکھو۔ او سر، سر، مہربانی، بالکل واقعی۔ 7 کلو آڑو، 850 روپیہ۔ تے پٹھے سدھے کھول کے چیک کرا کے دیاں گا۔ 130-40 پے رہے ہیں؟ بھائی نا 120 روپے پے رہے آ، 120، 30-40 نہیں، 120 روپے پیندا پیا جی۔ تے آڑو برانڈ ہیگا، سائز وی دو تہواں ورگا ہیگا، تن تہواں۔ سر، عوام کیوں فیر نخرہ کر رہی؟ بس عوام ہن پتہ نہیں کی گل ہیگی، عوام کیوں نہیں کھا رہی ہیگی آڑو۔ حالانکہ ایتھے منڈی سستا پے رہیا، ہن مہنگا نہیں ہیگا۔ بارشاں دی وجہ نال آڑو the rate ٹٹ گیا ہے، آڑو تھلے آ گیا ہے۔ تے فیر وی عوام نہیں کھا رہی ہیگی۔ کی وجہ ہے؟ ہن ایہہ عوام ہی دسے کیوں نہیں۔ سر، گوشہ؟ گوشہ 1400 روپے دا ویچ رہے ہیں۔ سٹور دا گوشہ، صاف گوشہ ہیگا۔ سر، اجے جاپانی پھل نہیں لیاندا؟ جاپانی اج آیا ہے، وک گیا جاپانی۔ کی ریٹ؟ جاپانی شروع ہویا ہے، 1000 روپے دا جاپانی ویچ رہے ہیں۔ ٹھیک ہو گیا سر۔ 6 کلو وزن ہے جاپانی دا، 6 کلو وزن ہے، 1000 روپے دا ویچیا جاپانی۔ یار، اوہ ٹماٹراں طرح رنگ نکلیا سی جاپانی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، اللہ تعالیٰ۔ بڑا حالات ویکھو، تھلے حالات ویکھو، کیسے حالات۔ میں کہیا سر جی، اجے آڑو دی جان نہیں چھڈنی، اینڈ کرنا ہے۔ مہمان ہے، چلو اینوں کھوا پوا لو۔ چکور وی بھیج رہے آں نا نال۔ اور ٹھیک ہو؟ دعاواں تہاڈیاں۔ اور کنے دی چکور کنا؟ ایہہ 1100 روپے دا۔ 1100 روپے۔ 1000 روپے دا دے رہے ہیں۔ کیا بات ہے، زبردست۔ جی جی سر، تہاڈے نال آئی لو you. اگے ماشاءاللہ جی، جاپانی پھل، جاپانی پھل دا وی ریٹ پچھ لئیے کہ جاپانی پھل پیا ہی ہے، پر ہے تھوڑا بہت ہی آ رہیا۔ سر جی، جاپانی پھل کنے دا ہے؟ اور سر جی، جاپانی پھل کنے دا سر؟ جاپانی پھل ہے 950 روپے دا۔ 900، ہیں؟ ارے روڈ نا، ایڈی ہوئی منڈی، کنا پیسہ اکٹھا ہوندا ہیگا وا۔ بارش وی آ رہی، لیکن فیر وی لوکاں نے جیہڑا نا بڑی زبردست رونق لائی ہوئی، بڑا دل خوش ہو رہیا۔ ہاں، گاہک گھٹ ہے، گاہک ایندی وجہ گھٹ ہے تاں کہ لوکاں نے جیہڑا سیلاب دا سن کے نا لوک ذرا پنڈاں والے نس گئے کہ اپنا اپنا جا کے اوہناں نے مال سنبھالنا ہے، یا کوئی سو جنہاں دا مثال پنڈاں چ آ گیا پانی، فیر اوتھے چلے گئے۔ لالا، کنے دی پیٹی سیب دی؟ 2500 دی۔ تے جیہڑا سر آ رہے گتے دا چونسا ہے تاں لیٹ ہے، باقی ہے تاں کمال دا۔ ایہہ کنے؟ 2200، 2200 روپے دا، 18 دانے، یعنی 18 دانہ ان کا۔ انور لٹور تاں بادشاہ ہے جی، بادشاہ ہے امباں دا۔ 4500 دا؟ اوہ ہو ہو۔ انور لٹور 4500 دا۔ لیکن ایہہ ایہہ واقعی ایہہ بادشاہ اے، ایہدے چ کوئی شک نئیں اے۔ بادشاہ پہلے وی آوے مہنگا اے، بعد تے وی رہوے تے مہنگا اے۔ ایویں گل اے سر، ایہدا کم مہنگا ای رہنا۔ میں کہیا کالا انار کتھوں دا اے؟ او میں چکی۔ السلام علیکم اسلم صاحب۔ وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک۔ سب خیریت ہے؟ موسم بڑا ودھیا ہے۔ ہاں، موسم اج پکوڑے سموسے والا موسم ہے۔ فریج دے وچ ٹھنڈے انگور کر کے کھاؤ۔ شیخ صاحب، شیخ صاحب، آج فیر خدمت کر دیو عوام دی۔ عوام دی خدمت کر دیو۔ اج عوام دی خدمت کر رہے ہاں، اج ایہناں دی واری۔ بنایا۔ سارے بھرا کہہ دیو سبحان اللہ۔ اسلم صاحب، صبح 31، 32، 33، 34، 35 سوٹ۔ ہن دیکھ لو کتنا وکنے۔ میری موجاں نیں۔ صرف اللہ دی رحمت ہوئی، بارش۔ چنگی گل ہے۔ اللہ پاک ساریاں نوں رزق دے، بولو آمین۔ آمین۔ اک، دو، تن، چارے وکدے پئے، چارے۔ ایہدا 3000، 3000، 2600، 2700، 2700، 2800، 2800، 2800، اللہ روزی دے، 2800۔ دیکھ لو تسی، ایہہ سندر خانی دیکھ لو۔ سر، کیہڑے علاقے چ؟ ایہہ قندھار دا اصل قندھار کل مارکا۔ ایہہ کتھے جا رہے، کیہڑے علاقے چ؟ ایہہ کتھے جا رہے؟ کیہڑے علاقے چ ویچنا ایہناں نے؟ بھائی، کیہڑے علاقے چ ویچنا؟ کچو متے۔ کچو متے ڈیفنس۔ کچو متے ڈیفنس گیٹ 6 تے جائے گا۔ اوتھے 1000 روپے کلو وکدا اے، 1000 روپے کلو۔ اوہ کیہڑی اگے آ رہی اے؟ شیخ صاحب، اپنے گاہک کیوں گھٹاندے؟ فیز 6، 1000 روپے کلو۔ لوکی گڈیاں تے آندے نیں، 1000 روپے کلو لے جاندے نیں۔ 10 کلو وزن اے، 6000 روپے۔ ہور کی چاہیدا تہانوں؟ او ماری کر دینا۔ 4000، 3000، 3000، 26، 27، 28، 28 روپے، 28 روپے۔ پھڑ منڈا کول، 28 روپے نال روزی دے۔ اسی عوام دی خدمت کر رہے ہاں۔ صبح 31، 32، 3300 دا۔ پانی بڑا سنیا، سیلاب بڑا آ گیا۔ نہ، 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 نہ۔ ہاں۔ تھلے گیا، تھلے، تھلے۔ لتھ گئے، چلو شکر الحمدللہ۔ اللہ پاک سب دی حفاظت فرمائے، بولو آمین۔ 2500، 2500۔ 2000، 2000، 2000، 2000، 2000 نال تو بلائے۔ ایتھے فل رعایت کر گئے ہوندے نیں۔ اج رعایت۔ کم برابر کر گئے۔ میں کہندا اللہ نوں دے دو سی دے۔ ساڈی تاں خواہش۔ ایہہ تیرا پیار عوام نئیں بھلدی، رولا اصل اے۔ میں تابعدار عوام دا، نئیں آن گے سودا کیوں ویچے؟ میں گل دساں۔ ایہناں دی مہربانی آ جاندی۔ قتل کر رہے ایہناں واسطے اج 5 کلو چاہ۔ نئیں، نئیں، پکوڑے منگا یار، خدمت کر۔ سبحان اللہ۔ گز گز لبھے۔ ارے 26، 27، 27، 28، 2800، 2800، 2800، 2800، ارے 26، 26، 27، اے بھائی، 27 دے۔ تن وی نئیں، پانی وچ ساریاں ڈب گئیاں۔ 4000، 4000، 3000، 3000۔ نہاری 3000 روپے دا ہے۔ ایہہ کافی ہے، 300 ریٹ ہے، اوہ ملے گا۔ اچھا، جاندیاں جاندیاں وی جیہڑا ایہہ امب ہے نا، ایہہ نواں مہینہ جیہڑا نا، ایہہ پورا کر جائے گا۔ اجے ماشاءاللہ امب صحیح نکلدا پیا، ٹھیک ہے نا، لیکن ریٹ بہت ہے امب دا، ریٹ ایس ٹائم بڑا امب دا ہیگا۔ جاندیاں جاندیاں وی جیہڑی امب دی پیٹی ہے نا، 2200، 2400، 2300، بس ایتھے ہی جاندی پئی۔ انور لٹور تے تہانوں ویکھیا تاں 5000 دا تہانوں دس رہیا سی۔ باقی اسے طریقے جیہڑا نا سارا حساب کتاب فیر رلا ملا چلدا رہندا۔ کالے چونسے دا ہور ریٹ ہوندا، لیٹ دا ہور ہوندا، انور لٹور دا ہور ہوندا۔ اگے ماشاءاللہ انار ہے، انار وچ مختلف ورائٹیاں ہوندیاں نیں، چھانٹ وی ہوندی، اچھا انار وی ہوندا، چٹا وی ہوندا، قندھاری، اوہناں دے فیر ریٹ we بڑے مختلف ہوندے نیں۔ کوئی اک ریٹ نئیں ہوندا کہ جیہڑا اک ریٹ اوہدا دس دئیے، نئیں، مختلف ہے۔ 1200 دی پیٹی، 700 دی پیٹی، 800 دی، 900 دی، 2000 دی پیٹی تک، ایسے طریقے جیہڑا ایندا ریٹ چلدا۔